अस्सलाम वालेकुम दोस्तों, क्या हाल है? ठीक हो जी दोस्तों? मैं थोड़े भरा मलिक हमीद उम्मीद करना सारे दोस्त आप ठीक हो सन। अल्लाह पाक तो कुछ सलामत रखे। हाजिर थी गया दोस्तों की खिदमत अज वाली एक वीडियो के नाल ते उम्मीद है दोस्तों को पसंद आ सी ये वीडियो। अज वाली वीडियो बहुत ही ज़बरदस्त वीडियो है। कुछ दोस्तों की फरमाइश आई कि एक लाहौर का एक मशहूर डान बहुत बड़ा बदमाश है जिसका नाम है जवेद मलंगी। इस पर भी वीडियो बनाओ। तो मैं जी मालूमात मेरे को इकट्ठी थी संगी है वो मैं इकट्ठी की है तुसा दोस्तों वास्ते। तो हुण मैं वो उसकी स्टोरी जी है मैं तुसा दोस्तों के नाल शेयर करांदा पिया। तो दोस्तों ये जड़ा जवेद मलंगी है ये है पेशावर का रहने वाला। चंगा जिसम है उसका ताकतवर ते कद उसका हावे 6 फुट 7 इंच। पेशावर दे विचों वो लाहौर आया है मजदूरी करने वास्ते। शाह दरा दे विच इस एक मकान किराए ते गिन के ते उत्थां इस अपना रोज़गार वास्ते हथ रेड़ी के उत्ते मुख्तलिफ चीज़ां बेचने शुरू कर देतियां। लेकिन बंदा जड़ा है ना ये सही नहीं। इसकी बच्चों ते बच्चियां ते खवातीन ते पूरी निगाह आंदी आई। मनशियात का आदि आई। पेशावर का रहने वाला आई उन्होंने मनशियात गिनांदा आई तो मनशियात भी चेंदा आई। उस तो बाद खवातीन ढेर सारिया हैं जिन्हों को इस नशे के उत्ते ला दिता है। गली गली रेड़ी से वहदा आई मनशियात भी चेंदा आई। तो उन्होंने खवातीन को इस तरह आदि कर दिता है कि जिंदा कोई हथ हिसाब को नहीं और मनशियात तो बगैर रह नहीं सकदियाँ। मत ये उन्होंने खवातीन नाल ज्यादती भी करांदा है तो उन्होंने को मनशियात भी फिरोख्त करवांदा है। बहरहाल बदनाम थी गया उतना इलाके वाला कोई पता लग गया। इस एक हवा जिया जड़ा ना इसका बन गया। उस तो बाद एक बे इलाके भी शिफ्ट थी गया उतना नसीराबाद दे विच। उत्थां नसीराबाद दे विच इस एक फैक्ट्री दे विच सिक्योरिटी गार्ड की नौकरी की। लेकिन राती वाते डकैतियां मरेंदा आई। डकैतियां करनियां चोरियां करनियां हत्ता के किराए का कातिल भी ये है। पैसे दो हा तो ये जड़ा है ना बंदा मार छुड़ांदा है सपारी गिनदा है। उस तो बाद इसकी एक औरत नाल ताल्लुक वास्ता रही बड़ा अरसा। वो औरत जी है इसके बच्चे की माँ बनने वाली 8 महीना की हामला है। वो खातून उस आख्या मेहरबानी कर मेरी हूँ एक पोजीशन नहीं मैं तेरी मजीद ज्यादती बर्दाश्त ना कर सकती। बहरहाल उसके बावजूद ही इस उन्हें जिस्मानी ताल्लुक कायम रखा। अखीर वो फौत थी गई। उस तो बाद शाद बाग के विच एक मैट्रिक की तालबा आई सरेआम इस एक दुकान के विच शटर बंद करके उन्हें ज्यादती की थी। उस टाइम वज़ीर आला पंजाब सरदार आरिफ नकई साहब हैं। बड़ी बदनामी थी पई उस आगे बंदा मैं को हर सूरत ही चाहिए बई गाल को नहीं न पुलिस को एक गिरफ्तार ही थी गया। जेड़े गिरफ्तार थी गया उस तो बाद इसको हुण पुलिस मुकाबले के विच पार करना है। इसको एक सुनसान जगह के उत्ते शाद बाग के विच गिन गए तो इसको आखने हाँ भाई देखन बाज जगू। और यकीन करो कि ये बंदा इतना फुर्तीला तो ताकतवर रही। हूँ पुलिस वाला इसको मारन वास्ते कहने गए। इसको आखने जेड़े भज इवें भजा इवें जो ये पुलिस वाला हथों निकल गया वाकई भज गया। बड़ी बदनामी थी पुलिस वालों की भी ये कम तो बड़ा खराब थी कि सवेरे जनाब जी हर पासे वेला ही पुलिस वाला जान के फरार करवाए। उसले DIG हैं सरदार आरिफ नकई के दौर के गालबन हाजी हबीबुर रहमान साहब हैं। तो उन्हें आखा जना ना बई
کوئی ایسا بندہ ہوئے جڑا اس کو قابو کرے نہیں تو ایویں سارے کو قابو نہیں آتا. تو انہاں کو لسٹاں ہونی اچھے افیسراں دیاں دلیر افیسراں دیاں. تو انہاں دی نگاہ انتخاب میں ٹھہری عابد باکسر تھے. عابد باکسر ایک مشہور و معروف ہستی ہے جیڑی پولیس مقابلوں دے وچ پولیس کاؤنٹر دے وچ جڑا نا اسپیشلسٹ ہیں تے دلیر بھی بہو ہیں. انہاں کو ٹاسک دیتا گیا بھئی اس کو چلو. انہاں آکھا سر بھئی اس دی والدہ بہت سخت بیمار ہے وہ چھٹی تے ہیں حمید لطیف ہسپتال وچ انہاں دی والدہ ہے تے تساں جڑا نا بھئی تھوڑا انتظار کرو. انہاں آکھا انتظار نہیں تھیندا. انہاں ایک بندے کو ڈی آئی جی صاحب بھیجا کہ تساں مہربانی کر کے میرا پیغام دو. ہسپتال گئے اس کی والدہ دی تیمارداری کی نے تے اس کو دسا نے بھئی تو کو ڈی اے جی صاحب سڈیں پہ. انہاں کہ یار میری والدہ دی پوزیشن دیکھو کتنی سیریس ہے. یہ کومے دے وچ ہے. ڈاکٹراں جواب دے دیتا ہے کہ یہ بیا کوئی حل ہی کو نہیں ہونا. کومے دے وچ ہے. میں ہوں اس حالت دے وچ والدہ کو کیویں چھوڑ کے آواں. تو انہاں کہا تساں ڈی اے جی صاحب کو مل پو. بہرحال وہ گئے ڈی اے جی صاحب کو ملن. ڈی اے جی صاحب پہلے انہاں دی والدہ دی تیمارداری کیتی ہے. بتا کس بھائی مہربانی کر بھئی یہ بندہ ہے تے اس کو جڑا نا تساں ہی ہینڈل کرنا ہے. سارے کولے بیا کہیں کول بھی نہیں تھی نہ ہینڈل. انہاں کہا سر میری والدہ سخت بیمار ہے. ڈاکٹراں کو علاج کر لیتے اس ٹائم کومے دی حالت دے وچ ہے. اس آکے کتنی خواتین اس طرح لٹا بیٹھی پتہ نہیں. انہاں خواتین جنہاں دی نال یہ کم تھی ہے انہاں دی دعاواں نال تیری والدہ ٹھیک تھی وینے. جتنے اس قتل کیتن مقتول دے گور صاحب ہی تو دعا کرے سن تو سب مہربانی کرو. برحال انہاں حامی بھر گئی دی بات. ہسپتال گئے تو والدہ بیمار آنے وہ تو کومے دے بھی چاہیے. وہ دے پاؤں کو بہت ساری تنے متے کو بہت ساری تنے آگے دو انہاں دے با اعتماد جڑے ساتھی ہیں انہوں کو نہ لایا نے تے ان دا سارا پتہ پیرا کیتا نے. تے ایک عورت ہے جہاں دا نام ہے صفیہ. ان دے کول یہ لازمی ویندا ہے. صفیہ بھی اس دے کول تنگ آئی. صفیہ کی تنگ آئی؟ صفیہ اس وجہ کو تنگ آئی کہ ان دی ایک 12 سال دی بچی آئی. یہ ان دے نال شادی دا خواہش مند آئی ملنگی. تے اس آکھا جڑا نا بھئی یہ تو نہیں تھی سکتا. میرے نال بھی تو زیادتی کرنے ہوں میری بچی تے بھی آنکھ رکھ دیں تو یہ چیز نہیں ہو سکتے. اس وقت اپنی بچی کو اپنے رشتہ داراں دے گھر بھیجا ہوا ہے. آپ اتھاں راندھی گھر تے اتھاں بھرا ہی رہندا ہے تے دو انیاں چھوٹیاں بتیجیاں ہیں وہ اندے کو رانی ہیں. عابد باکسر اتھا گئے اور دوستوں کو دسا جا کہ عابد حسین یہ قوم دے قریشی ہیں. قریشی خاندان نال تعلق ہے انہاں دا. وہ صفیہ کو ملن اس کو دسانے کہ میں نا عابد حسین قریشی ہے تے میں اس سلسلے واسطے حاضر تھی ہوں کہ میں جوید ملنگی کو گرفتار کرنا چاہنا. وہ اگر تو جوید ملنگی کو گرفتار کرے سے سوچ ہی نہیں وہ تیرے واسطہ کام نہیں. اس آکت مہربانی کا وہ آکت چھمائے سوچے سا. یہ اتو روانہ تھی ہیں. اس صفیہ کو پتہ لگا کہ عابد حسین قریشی پہلے وہ عام بندہ سمجھا ہوا ہے. جلے وہ کو پتہ لگا ہے بھی عابد باکسر ہی ہوئے تو بات اس فون دیتے رابطہ کیتا ہوئے آئی کیونکہ اس لئے موبائل نوے آئے ہیں. یہ اپنا موبائل نمبر عابد صاحب دے کے ہیں اس صفیہ کو. اس رابطہ کیتے بھئی میں اتنا تعاون کرے سا. اس مکان دے سامنے ایک بیا مکان ہے اتھا پی ٹی سی ایل لگا ہویا ہے. سارا جنا نا اتھا پروگرام طے تھی گیا بھئی یہ کام کرنا. اس پوچھا عابد اس صفیہ کو کہ وہ آسی صحیح
اس کا بالکل آسی وقت تو یقین کیوں ہے اندر کہ ایک پیٹی کھولی سو کہ پیٹی ڈٹھی وے وہ پیٹی جو 2 کلاشن کوفا ہیں تے سینکڑوں کی تعداد جڑے راؤند ہیں وہ بھی اندر پے ہیں اس کہ ایک تو اس واسطے جا سی اپنے اسلحے واسطے دوجا وہ میری بچی تے بری نظر رکھتا ہے جی عمر 12 سال ہے میں اس بچی کو اپنے رشتہ داروں کے گھر بھیجا بہرحال سارا یہ تھی گیا یہ سامنے والے مکان دے پولیس والا اپنا دیر لا دیتا وہ فون تے کرے بھی میں اج آندا پیاں تے آندا نہیں ایک ڈیاڑے جڑا نا اس فون کیتا کہ میں کون آسا میں آندا پیاں پشاور تے اس وجہ کو فی الحال میرا انتظار نہ کریں وہ پولیس والا کو اس رسا بھی ایویں جڑا ہے نا فون آئے بھی میں وہدا پیا بھی اگے جڑے فون کریں دے تو پہلے پوچھتے کتے آئے پولیس والوں کو سڑے دے کتے آئے وہ دیکھو نہیں جہاں اس آخر میں پشاور وہدا پیا اس عابد اللہ صاحب ہوں تو وہ پشاور وہدا پی اس آخر تو اپنے فوراً مکان تے پہنچ سمجھو آندا پی ہے یہ گل آخی نا ہوں وہ آندا پی ہے وہ مکان تے گئی تے وہ بھی جوید ملنگی بھی اتنا پہنچ گئی جڑے جوید ملنگی اتنا پہنچا تے دستی پولیس والے جڑا نا پہنچ گئے اور اندر کول صاحب دیر ایڈا بڑا ڈاکو آئی ڈکیتی آئی مریندا آئی سارا کچھ کریندا آئی اس اپنی ٹوبے دے وچ 2 پسٹل کٹے تو اس آخر میں نیڑے نہ آوے وہ 2 بچیاں جڑیاں انہیں بتریاں ودیاں اس فوراً انہوں کو اپنے اگو کر کے دے بس انہوں کا قد چھوٹا ہی بچیاں دا یہ تو 6 فٹ 7 انچ قد ہی اس دا قداور ہے عابد باکسر اس کو گلاں دے وچ لا کے تھے خیر کیتا سیدھا اندر سینے دے وچ لگا بچیاں محفوظ رہ گئیاں یہ مر گیا لوگ بڑیاں خوشیاں منائیاں کتنیاں خواتین ہیں انہاں خوشیاں منائیاں اور یہ ڈکیتی جڑی کریندا یہ اتنی کانفیڈینس نال کریندا ہے دوستو کہ جڑے گھر دے بھی ڈکیتی کریندا ہے اس گھر دی عورت دی عصمت دری بھی یہ کریندا ہے اس تو بعد اپنی پسند دا کھانا بنواندا ہے اپنی پسند دا کھانا بنوا کے کھانا کھا کے بڑے سکون نال اتھوں یہ ٹردا ہوندا ہے بہرحال عابد باکسر اس کو پار کر چھوڑا شاد باغ نصیر آباد ان تے بڑیاں خوشیاں منائیاں گئیاں لوگ بڑا خوش آئی پولیس دا مورال بلند تھی گیا ہے کہ واقعی پولیس والا جڑا نا بھی ہمت کیتی ہے کیونکہ ایک دہشت دی علامت ہے لاہور دے بھی یقین کرو کہ بہت ہی دہشت پھیلائی ہوئی ہے اس بندے خاص طور تے خواتین تے بچیاں دے کول محفوظ کون ہیں تو آپ اندازہ لاؤ جڑا 200 تو زائد خواتین دی یہ عصمت دری کیتی ودائی یہ بندہ تو دسو بھائی یہ کس رعایت دا مستحق آئی بالکل ہی کون آئی اس کو تو بہت پہلے جنا ہے نا یہ کو تو مقابلے پار کر رہے ہونا چاہیے بہرحال پولیس والا ہمت کی تھی یہ درندے کو نہ کیفے کردار تک پہنچائے اور ہر ایسے مجرم کو کیفے کردار تک پہنچنا بھی چاہیے یہ اس سے سزا دے مستحق ہن یقین کرو یہ سی سی ڈی آئی ہے تو سڈے کہ ریشو کتنی تلے آ گئی ہے ہوں تو بادشاہ سی سی ڈی کو بے مزید اختیارات بھی مل گئے تے ماشاء اللہ بہت اچھا تھی گئی ہے تے یہ اج دی ویڈیو جڑی میں تساں دوستاں دے نال شیئر کیتی ہے امید ہے تھوڑا پسند آئی ہو سی تے کل مل سو انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال کل تک اپنے برا ملک امید کو اجازتاں رب سونے دے حوالے اللہ حافظ